منیا ہے، مولوی دی من کے تے نہیں منیا. سر اٹھا کے بول لیجیے، نلی دے گھنٹا بولے میرے نال. اسی جی صحیح امام زمانہ راضی ہو تاکہ بھائی توجہ چاہنا صحیح، تاکہ بھائی تسی موقع دے گواؤ کربلا تو جڑا مشر میں سونپیا گیا ہے میں ہر حال اس دی تکمیل کرنی ہے. کتے بھوک دے راستے کاروان چلتا راستے. قوم دا درد خوش نصیب، الحمدللہ خوش نصیب سی، الحمدللہ خوش نصیب. قائم آل محمد دے انتخاب تے لکھ لکھ سلام. اسا جیسے گناہگاراں نوں چنیا پیغام تا دینے. کوئی بندہ آ کے بکواس کرے تو وسیبہ باس لکوے سی. توجہ چاہنا صاحباں روک سکتے نہیں. اور یاد رکھے زمانہ میں اس پیغام واسطے تیری مجلسہ دا بھی محتاج نہیں. ثابت کر دیتا. اور یاد رکھے زمانہ کہ امام زمانہ علیہ السلام دا پیغام ہے، اے قرآن دا پیغام ہے، اے کربلا دا پیغام ہے، جڑا پردے چ بیٹھے اس دا پیغام ہے، آ جن دا گھر تے علم لائے ہوئی ہے اس دا پیغام ہے. کیڑے بندے تکلیف ہے، کیڑے بندے تکلیف ہوندی بے روز دے لکھ روپیے گھارے چاویں، کیڑے بندے چب دین بھائی. لیکن مر بندے نے جھوک فنا ہے، ایک دے منہ تے مٹی پاونی ہے. کم از کم میں منہ اتنا تو لے کے جا دیے جو علی آکھے آ جا تو میرا شیعہ ہے. مہربانی چاچو مالک پر زندگی دراز فرماوے. میں وسیم عباس ابن امداد حسین، میں اپنے خون تے نہ دے. مالک نے اپنے درج بلایا، منصور دتا دریچ. بندے بکواس وغیرہ کر دینا دن سائیں یہ کیویں ہو سکتا ہے سائیں فلاں دی تو کی یہی ہیں جڑا ہوٹل چوں نہیں نکلے ان کی پتہ لگے کربلا کے آخ رہی ہے. پھر چاہ کے بولی میرے نال، پھر اٹھا کے بولیا میں اپنی یاد رکھے تمانا. میں بندے آ کے سائیں تسی اس دا کوئی جواب نہیں دینا. بھائی کیوں نہیں دینا جب دنیا نے کاری میں کانڈ دیتی ہے. جواب تا او نہ دےوے جس نو کو لالچ ہوئے. تو دنیا اپنی سنبھال، اے قوم میرے نال ہے انشاءاللہ. بولو جوانو بزرگو، میں غلط آکھاں میں ممبر تو میرا بازو ناپ کے لہا دی ہے. سب بولو ضرور. ہر بندہ اپنا اسلام آباد قرارداد پیش کیتی ہے ایک بندے جس نو علی دا ٹکر کھاندے ہیں کچھ سال ہوئے تے پچدا نس پیا. بولی بھائی بولی. ایک ساڈے نے سنت بھائیاں دا مولوی نہ اردو دا ریا نہ ادو دا ممبر دی بات ہے. میرے بزرگ میرے نال آئے نا اج میرے والد صاحب، انہاں کہ وسیم عباس آئی تو ممبر تے گل کرنی، تو قائم دا سپاہی ہے دنیا دا نہیں. کام بولے ہو جاندہ بولن قائم نو چنگا لگے. دعا بولے تو کیا فرق ہے، نہ بولے تو لالیا لے لو کیا فرق ہے. کتھے کٹے ہوئے فروٹ تے کتھے جھولیاں لنگر. پھر جا کے بولی میں تیرا سپاہی بن کے بولنا پیا میری قوم. میں نہ لوگوں نو ننگا کرتا انشاءاللہ. بول سکتا ہے تو بولی نام علی دا لے کے تسی ممبر تے آ گئے ہو. تو ساڈا سنا علی جن ولی جلا کیویں پڑھیا دے سی حرام نہیں. میں تیرے گھر آ کے پرسوں تقریر کرے سا،
میں تین تو سن دسنا ہے جے چھ سال آدم تے میرے بزرگ بیٹھے جی نہ میں جھولی چ بہا کے آخیا مسلے تے نہ جاوی جے علی دی گواہی نہ دے سکے تا تو حرامی دسے سے علی ولی اللہ کیویں پڑھنا ہے حرام زادہ بیدو خان جی گلا سنو مال پر جن کی دراز فرما تو مسیم عباس دے بارے قرارداد پیش کردا ہے حرامی آ میرے سامنے دو میں تین دسا علی ولی اللہ کیا ہے کتے چندے کتے لکھا روپے میں تو نیک ایک بندے دا احتساب کر کے دیسا میں انہاں دے وچوں گزر کے آیا میں مالک گزاری ہی تا چوپائی جڑی ہن بادشاہ کربلا تالا کھولیا بھائی جا ہن اعلان کر کرنا تو بھی کرنا اعلان میں ساری زندگی مفت پڑھنا علی دا ذکر کر میں دیکھ ساتھ ان بیوی گھر کی میں بڑھن دین دی منی ڈھڈکان علی نو ساکے بھائی تسی گواہ چار سو بندہ گواہ ہے جیڑا چار سو بندہ کلے وسیم بازی گل نہیں کسے ان حرام میں چوے کھیا ہوئے سلطانی حرامی نو کسے ان حرام میں چوے کھیا ہوئے نماز پڑھ دیا ایک کوفہ دی زیارات سے گیا ہوئے اطراف دی زیارات سے گیا ہوئے بندے آدھے جی تسی گل کرے سو او ہیرو بن ویسی میں تن کھلے مرے سا جیڑے قائم دی کٹاری تو آئے ہوئے ہوئے اے قوم ہن بیدار ہو گئی اس قوم نوں کوئی دھوکھے تے نہیں رکھ سکدا سن سن مولوی میری تقریر سن گستاخ رسول تو قرارداد پیش کرتا ہے وسیم العباس دی ساکت جعفری صاحب ایک منٹ واسطے کھڑے ہو جا چکے قافلے تسی ہے جیڑا نبی نا مولا باد ذریعے تے لے کے گیا اکھا ملین یا نہیں اے ہی علی لاکھ لانا تے تے پھٹے منہ ہوئے میری قوم دے دار بھائی نارے نہیں تائی قوم دے دار ہو جاؤ انہاں لوکاں دا محاسبہ کرو جیڑے نام علی چاہ کے بیچا گئے جوانو یاد رکھو نیٹ آن کرو میری قوم شیعہ نیٹ آن کرو خطیب اکبر مرزا محمد عطر لکھنؤ والے محمد عطر لکھنؤ والے انہاں دے کشرا پی نیٹ دے اتے امام اور انسان 10,000 روپیے تے اس بندے گھر رکھے ہوئے جیڑا لکھ کے مجلسہ اردو ہی دیندا ہے انہوں کاپی کر کے جس سے سہ محرم پڑے رلا لے حق پیا دو مت وت حق پہچان جب جن دی لائبریری ہے نا لائبریری یوٹیوب اس کو ان کے دینا وہ مند سیسی بھائی علی ولی اللہ کیا ہے قوم بیدار ہو جاوے لوگ پر لٹ رہے ہیں لٹیرے بدماش آ گئے پہلے بھی میں منبر سے اعلان کر چکی ہوں پہلے بھی وسیم عباس سے قائم آل محمد اکرم آ لیکن چوپا وکاس بیٹا کوئی نال مت ایک علم لا کے صرف اور منبر تک بھیج دے توجہ تا نہ میرے والے پاس بھی کیسے میں آج زمان میں دسا کہ علی اور ولی اللہ کیا ہے منبر تے رولے اس قوم نو بھولا بنایا ہو تسا جیڑا داڑی چھوٹی کرا کے منبر تے آ جاوے نا ملیدہ تے چاوے لیکن قوم اور بیدار ہو جاؤ محاسبہ کرو ایسے لوگاں دا پتا کرو انہاں دا پیو کیڑا ہے میں بھی تا منبر تے آدھا پیا نا میں منبر تے آدھا پیا توجہ چاہنا صاحبان اے علم عباس اے کربلا تو میرے حق سے تھے تاکہ بھائی اسے علم تے ملے نا اسے شہنشاہ دی ذریعے تے کھا ملیا
جا کے تو کسی دی سر دی پیڑ لہا کے آ کے میں مننا رامی تو دسے سے علی اور ولی اللہ کیا ہے میں امام حسین دا ایک ادنا جہ نوکر جہ دے ذمے کم لگے آ میں تن دسا علی اور ولی اللہ کیا ہے علی ولی اللہ صرف ایشو بنا لے تسا ممبر تے فقط نعریاں واسطے تے مجلسہ واسطے علی ولی اللہ پڑھتا ہے میں تے تن نہیں ڈٹھا کدے نماز پڑھتا پیا ہوں یاد رکھا ہے اس بندے نے علی انور بھائی علی ولی اللہ پڑھنا کتھے جا کے انہاں دی کارا دیا تلاشیاں لو وچوں ویکھو انہاں دی کارا کے کچھ پیا تو دسے سے علی ولی اللہ کیا ہے خرچہ ہے بھائی میری قوم دا تسی پیسے دین دیو میں گھر بھی کھا رہی جیا گھر بن گیا گھر بن گیا جنریٹر لے لیا کدو لی آئی علی دا نا لے کے لیے دے نظر آؤ گھر علی والے نو واپس جوڑیا جو علی دے نام تے میں اگر میں جھوٹ بولا علما من سزا دے وے میں علم عباس اپنے گل پا کے پیا دا علما عباس من سزا دے وے سنو زمانے دے شیعہ میں گل پا کے پیا دا مشہد مقدس میں خواب وچ روندیا امام زمانہ دی زیارت ہوئی ہے میں قائم تو پوچھیا ہے مولا علی کرم ولی اللہ بار میں آخیا واجب ہے لاکھ لعنت ای حرامی مولوی کون کنڈ کرے دنیا نو تو میری قوم نو لوٹ نہیں سکدا ایویں نہیں کان دا روزہ رکھیا اکھ دا روزہ ایویں نہیں رکھیا زبان دا روزہ ایویں نہیں رکھیا ہاتھ دا روزہ ایویں نہیں رکھیا وسیم عباس بہ جاؤ بہ جاؤ بہ جاؤ میں پیغام دیوڑ دیو یار بہ جاؤ مولا نے بختی سے وجہ تو دیتا ہی اے اس اے جس مکھا لے کے دیتی ہیں اے نہ کئی ہاتھ ناپ کے لے گیا ہے ٹور کے کٹھے ہیں میں علمِ عباس سے لیکن اس قوم نو علی ولی اللہ پہنچا مرتا ہی مولا فرمائے ظرف ویک کے گل کرو تو دس ایسے علی ولی اللہ کی میں پڑھنا ہے شیعہ قوم آئی تو بعد اگر ایسا بندہ بندیاں دی ونڈ کر کے دینی میرا کام ہے ایک ایک بندے دی میں تول ونڈ کر دیسا میں سارے انو جاندا ایک کتنے پانی چین تھے کتنے علی لال مخلص ہیں میں جاندا میں جدو دا کربلا ہے میرے بزرگ بیٹھے نو آگے تو پوچھ لو اسی باج اذان بھی میں گھر رہی دینا باج جماعت نماز ہی ہوندی علی ولی اللہ تا میں عالم ارواز پڑھن لگا تیری مان کے پڑھتا علی ولی اللہ کیا ہے خدا را میری قوم اور لٹی من دی بس کرو بس کر دیو لٹی من دی محاسبہ کرو انہاں لوگاں دا امام حسین دے رزق چ شرابا تو پی میں تے علی ولی اللہ تے شک میں کرا پھر جا کے بولی میرے نال تسی میرے نال ہو یا کوئی نہ مجمع نال نہیں سیا قوم نال آ میری جان لے لو میری جان لے لو لیکن حق پہچان لو خدا را حق پہچان لو حق میں نے ساتھ میں ایک ایک میں دیکھے بچیاں دیاں دے زیور بیچ کے بندے جا کر پڑھیں دے حیا کرو مربے بنائی بدیو بڑے بڑے نام والے بندے تو تے سید آدیاں دے گھر میں کوشش کردا بھئی اتھے پہنچ جاوے کوئی نظام امام زمانہ دی طرفوں اے کسی ہونی تو مائی سید آدی تے کوئی پیغام کس بندے بھیجی چھٹ سے اچھا بیٹا تہاڈی انشاءاللہ مائی سید آدی زیارات تے جانا چاہندی ہے جد اگلے سال قافلہ ویسی تو سچ رہ ویسا میری زندگی رہی انشاءاللہ
لیکن ہوں محاسبہ کرو انہوں لوگ بندے کٹ کے دینا میرا کام ہے. کسی نے ممبر سے ٹور کے ذرا کار کی تلاشی تو لے کسی بھی تمہیں پتا لگ ویسی علی نال مخلص کون ایو ہی وسیم عباس دے بخت دی وجہ ہے جیڑی میں پہنچا رہا. ذاکر کربلا والے نو پیارے ہیں نے مومن غریب کربلا والے نو پیارے کوئی نہیں. گلا کرنی بڑی سوکھیا تو سانو دسنا علی ولی اللہ کیویں پڑھنا. خدا را میری قوم پہچانو اپنے آپ اپنے وقت دے امام نو پہچانو. ان لوگوں تکلیف ہوئی ہے نہ بھائی ہونے علی ولی اللہ تے نماز دیا گلا شروع کر دیتے تو سن تو پڑھنی پو سی پڑھن تے اپنا دل نو تے الزام وسیم العباس تے چھوڑ دے شیعہ تر جا واپس جدو آئے ہیں. اس قسم تو بعد جڑا شک کرے سی نا سید بھی نہیں کر سکتا وا تو نوح دا پوترے کرے نہ کوئی کانڈ کرے دنیا کانڈ کر کے وکھاوے رکھے آخ دا روزہ بھائی تاکہ میں کربلا جس کیفیت الحمدللہ جب اس کیفیت کھلوتا تے بارہویں دے قدمہ تا اس کیفیت چا انشاءاللہ. خواب وچ رات گھر دے بشارت ہوئیے جناب سیدہ رہوار تے آئے سفید رنگ دیتے او آج میرے گھر کھلوتا ہے. ساجد شاہ اور منڈی باؤ دن انہاں فون کیتا جا کے پوچھ لے انہاں کہ صحیح شبیہ زل جنائے تو آٹے گھر پڑھا منی. میں کہ سو بسم اللہ دعا ہے گھوڑا لیے اس وجہ تو لے بھی اس سے میں تیاری کرا جو بار ماہ آ جاوے تا لشکرے تے لڑنا کے لے رنگے تے دنیا دی چاس راس تے تو جسنا ہے علی و ولی اللہ کی میں پڑھنا ہے. دوکھے باز دوکھ لے بیدار ہو جاوے آئے قوم بس جن اللہ رزق دیتا ہے اس تو لو جا غریب ہے بھائی رعایت کرو. حسین ہاندا لگتا ہے تھوڑا کچھ نہیں لگتا. اسی تو نہیں ستے سائیں جدہ جو اتھے گئے آج تک وقت نہیں ستے اسے کیفیت چاہیے رانا بھی اسے چاہے. بندے بڑے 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 بندے میں فون کر کے آکر انہیں کہ سائیں پھر تھی کہ میں آ کے سائیں کرم جو ہے میں کہ کسی حال راضی بھی ہوں دی ہے دنیا یہ کوئی نہ جڑا عمل نہیں کر سکتا وہ نسی تو جڑا عمل تو نس جائے وہ شیعہ کیسا. جڑا نماز کی گل کرے تو واسطے مقصر ہوندے علی رکھ کے نماز جو دیسے علی تین متھے لے سی تو جو نماز نو آدھا جی شاہ جانے تے راہ جانے اے شیعت نہیں اے تیری دیرے داری ہو سکتی ہے شیعت نہیں تیری ذاتی اختیار ہو سکتی ہے اے شیعت نہیں. روزہ جی روزہ کوئی گل نہیں رکھیندا جی مولا علی جانے تے روزہ جانے حیا کریو بندہ جڑا دین جی تری روزے تے مخلوق اتنی ہے میرے حصے اے شیعت ہے. نماز تن کے پتا تین اگر نماز دی حقیقت دا پتہ لگ جاوے تو سجدے تو سیر ہی نہ چاہوے. او علی تن متھے لے سی او تیری نماز دی سفارش کر سی علی ولی اللہ اللہ نمبر تو رولا پا دیتا میری قوم میں دی علی ولی اللہ جائز ہے پڑھنا چاہیے دے مسجد وچ ایک صف پوری نہیں ہوندی کتے پڑھوں علی ولی اللہ. لڑ جاؤ جوانو نتیجہ پہلے دے چکا تے گل میں ہن پیا کرنا نہ پوچھے علی ولی اللہ دا مسئلہ تے نہ او ذاکر مولوی ممبر تے مسئلہ علی ولی اللہ دا کرے جڑا کم از کم پانچ ٹائم فضیلت دے وقت نماز نہیں پڑھ سکدا. تو نماز نیڑے لگے تین پتا ہوے وقتی تو فرصت ہوے تا ٹیلی فون تو فرصت تین ہوے تا فیس بک تے واٹس ایپ تو فرصت ہوئے تا باتیں پتہ لگی علی ولی اللہ کیا ہے. جیڑا بندہ بھی میری قوم دے خلاف اور کوئی بکواس کرتی میں اس کا محاسبہ کرتا میں حق پیا دا اندر سچے نا باوجو کھلوتا اندر سچے نا ڈر کسے دا نہیں جن تے قائم دسایا ہوئے ماں حسین دی راضی نے گلا کرنیاں بڑیاں سوکھیاں عمل کرنا بڑا اوکھا. صدقے جاواں اس
بانی تو بھی جڑا رہبر بنے ہویا شیعاں دا پیر نزاکت حسین شاہ جی کم نہ کم تو انمی چاہی دا تواڈے ہاتھ تواڈے تے قوم اعتماد پہ کر دیئے اے ذاکر بلانا ہے سن نہیں بلانا ہر ذاکر ہر بندہ تواڈے نال رابطے تے تہن پتہ ہی نہیں بھی ممبر تے آون والا بندہ کے بکواس کر رہے سی اے سپیکر نہیں اے قوم دا منہ اے منہ ایتھے جیڑا گل کردا ہے قوم دا منہ بن کے گل کردا ہے گلاں اے کر ویندے تے عذاب اسی بھگتیے پہلے سلطانی صاحب اپنے استاد کا قتل تک کلیئر کرو اپنے تو اجے علامہ ناصر دے خون دے چھٹے تیرے منہ تے لگے ہوئے بے حیا استاد دے بچیاں نو آئس کریم کھواں میں تو لکھ چھوڑے فیس بک تے جی میں آئس کریم لاکھ لعنت تیرے تے اور کچھ نہیں میں مجلس ہی پڑھ رہے ہیں صحیح میں مجلس ہی پڑھ رہے ہیں امام زمانہ دا حکم ہے یہی مجلس ہے اے جو ممبر سے بات ہوئی میں اس کا جواب دے رہا ہوں میرے سے سوال ہوئے تو میں اس کا جواب دے رہا ہوں جڑا بندہ حق آکھے اس نو بندے ٹھوک دین دین وجہ ممبر سے کم از کم پنجی میٹی نہ اسے بکواسات کیتے آل محمد دی بارگاہ چ پوچھیا اے قائم کیا چاہندے جڑا رت بدر ہوندا ہے پہلے اپنے تے تنافس کر سیات اپنے وجود تے ہو سکدا میں تیرے پاکستان نو سلام کر کے تے کسے نکر وچ بیٹھ جاواں تے گلی گلی ٹر کے کھسا آو دسا تان سیات کیا ہے ذاکری کیا ہے امام حسین دے ذاکر کیویں ہونے چاہیے میں اپنی قوم دا دفاع کر رہا وسیم عباس تیرے پاکستان دا مہنگا ترین ذاکرہ مولا بنایا ہن وی انہاں دے حکم نال میں آکھے کوئی نہیں جڑا روٹی دے دے سی میں پڑھ دے سن ضرورت نال بولی بھائی امام زمانہ راضی ہوئی درد سائی تا میں آکھ رہا جے موت حق کے تا میری گلن گھر جا کے سچیا لالیاں لکے آکھ رہے میں تو اڈا احساس کر رہے ہیں بندے علی ان ولی اللہ دا لبادہ اور کے بیچ آگے میں آئی پہ نہیں کدائی رٹھائی نن امام زمانہ کبھی اس امام دا بھی پہنچ جڑک 1183 سال تو خون پیا رون دے میں سچ آ کے سون کے گھٹ اور جامن نال کام نہ بن سی اور کردار پیش کرنا پوسی لڑنا پوسی اپنے آپ نال کدھی پوچھتا صحیح اس امام تو جڑا پردے دے اندر بہ کے آدھا نہیں بھولتا تیرا منہ دے بھار گھوڑے تو لہنا نہیں بھولتا تیرا منہ دے بھار گھوڑے تو لہنا وما ادراک ما علی تم کیا جانو کہ علی کیا ہے علی نو بندیاں اتنا منے جتنی چس سے تن جتھے جتھے وارے دے کام ہو گئے اتھے من لیا پہلے اپنے وجود دے تعلی نافذ کر پتہ تا لگی علی دشیے اور انشاءاللہ 5 دن دے اندر المالا انہاں دے اور میرے درمیان انصاف کرے قائم آل محمد 5 دن نوٹ کر لو قوم اگر میں قائم آل محمد کی طرف پیغام لے کے آیا تھا نہیں بھولنا شام دا بازار کون رونا سوکھ ہے بندے ادھا گھنٹہ پانی نہیں رو سکتے تے 1183 سال تو جڑا رات پیا روندا ہے وہ ایویں نہیں پیا روندا اے رو دی تیری میری رپورٹ ویندی مولا دی بارگاہ جدا مومن شراب پیندا ہے نا وقت بار میں رات رو کے آدھے ویلا بھول گئی ہے جدا 9 گھنٹے کھلی رہی ہے شاباش بسم اللہ اے تیرے ضمیر دی ہائی ماں حسین دی راضی ہو یاد کرو لمحہ جوانو
مسلمان تیرے نال تو عیسائی چنگے رہ گئے گجرا لے آلے کرسمس دے 5 دسمبر بلنا شیر محمد صاحب انہاں دی بن گئی 9 محرم نو انہاں دا وڈا دیہاڑا عیسائیاں دا گجرا لے محرم پہ پڑھدا او عیسائی بھجدا آیا تے روندا آیا حاجی اکبر بانی کول آیا ممبر انہاں کہہ دی اج ممبر تے عیسائیاں دا شکریہ ادا کریا ہے میں کہوں نہ کام کے کیتا ہے دیہاڑا اکبر نو رومن دے انہاں کہنے جو نہ کام بڑا وڈا کیتا میں کہ دسو تے صحیح انہاں کہ انہاں دا وڈا پادری لاہور چوں آیا ہے اس آ کے اعلان کیتا ہے کوئی عیسائی محرم عید نہ مناوے ماں حسین دی راضی ہوئی ماں حسین دی راضی ہوئی بسم اللہ کرا کوئی عیسائی محرم عید نہ مناوے جڑے جوان بیٹھے ہو سکتا ہے کسی دے نال نکی جی دھی یا بہن آئی ہوے گھر والے نال تو رواں دا جڑ فقط بنت محمد جان دین کوئی نہیں جاندا یاد رکھا عزادارو جا کے پوچھ سکدے ہو اون دا ریکارڈ بات ہے عیسائی جوان اکٹھے ہو کے انہاں کہڑی سال بعد آئیے اسی نہ مناویو سا کہ زہرا دیاں دھیاں رل جاویں اسی دا مناوی گل پٹکا پا کے قائم دی نوکری دا میں پھر ہاتھ پہ بندا کل بھی بدھیاں تے اج بھی پہ بندا جی علی ولی اللہ پڑھتا ہے تو نماز قضا نہ کری علی ولی اللہ لیا ہے ہی تیری امام سجاد تو پوچھا علی دیا دھیاں کیویں پڑھی ہے نماز امام سجاد پہ فرمائندے نے میری پھوپھیاں شام دے رات اٹھا دیا کنڈا تے نماز شب بھی قضا نہیں آئے تیرا جو دین تے لگا کچھ نہیں بسم اللہ کراں جی نہیں لگتی صحیح بات نظراں دی نظر اے اپنا ہن محاسبہ تیار رکھ روندا او نے جن کئی نقصان ہوے کائنات وچ بڑے بڑے مظلوم ہیں پر جن دی ذری تے لکھیا نہ ہے کلی ہے اول المظلوم بادشاہ دی ذری تے لکھیا السلام علیک یا اول المظلوم میں آخیا جملہ کربلا سونا لگتا ہی اتنے کیوں لکھایا نے کتاب پڑھیا تائی دا حق ادا کرو تو میں جملہ آتا مورخ لکھو نہ کہ مظلوم حسین ہی بڑے پر علی ودھے میں آخر سائی وہ کہ میں کتاب کو جواب پہ دینی ہے کتاب لکھے ہوا حسین جیڈا مظلوم ہے 9 لاکھ فوج آئی 10 لاکھ آئی یا 24 لاکھ تک بھی کربلا آ گیا تو روایت مل رہی ہے جتنی بھی فوج آئی نہ 9 لاکھ آئی یا 24 لاکھ آئی کسی کی ضرورت نہیں ہوئی علی دیا دھیاں دے خیمے ال ویکھے وہ آئی ہی نہیں جی ہائے نہیں نکلی علی تا مظلوم ہے علی ویٹھے رہن زہرا مری دی رہی ہے واہ بھائی واہ علی ویٹھے رہن موشن شہید ہو گیا علی ویسے رہن زہرا دا پاسا یا زہرا اللہم جل ولی کل فراج بسم اللہ کرا انشاءاللہ دھیاں دے کاج جنے بسم اللہ کرا علی ویسے رہن سب تو بڑے مظلوم دا نام ہے علی میں دعا منگدا قائم آلیو اللہ تو ایک وری مدینے لے جاوے میرے اہل سنت بھرا بھی بیٹھو میں دعا منگدا اللہ تو ایک وری لے جاوے ایک وری تسی جاؤ ویسے تو ہاتھ کسے نہیں لامن دینا روزہ رسول او جڑی جالی واسطے سکھ دے نہ سکھ دے او جڑی جالی ہے اس ہاتھ نہیں لامن دے مرے دن دے